اب میں دعوت خطاب دیتا ہوں وکیل صحابہ و اہل بیت، فاضل نوجوان، مقرر ذیشان، آواز بلبل، جناب محترم حضرت مولانا قاری محمد ابو بکر صدیق معاویہ صاحب کو ان کی آمد سے قبل اپنی بیداری کا ثبوت دے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، جناب محترم حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. خدا چھڈ کے بندیاں تو ہور در تے جانا، جبھی اپنی ایویں قبر تے جھکانا. خدا چھڈ کے بندیاں، خدا چھڈ کے بندیاں تو ہور در تے جانا، جبھی اپنی ایویں قبر تے جھکانا. خدا چھڈ کے بندیاں نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت محمد دا پھڑ کے صلی اللہ. نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت پیغمبر دا پھڑ کے اماماں دے قولانو مسلک بڑھانا. اوے در در تے جانا تے دور دور کرانا. خدا چھڈ کے بندیاں، خدا چھڈ کے بندیاں تو ہور در تے جانا، جبھی اپنی ایویں قبر تے جھکانا. خدا چھڈ کے بندیاں، خدا چھڈ کے بندیاں تو ہور در تے جانا، جبھی اپنی ایویں قبر تے جھکانا. خدا چھڈ کے بندیاں جندہ رزق دتا تو انسان کھانے، جندہ رزق دیتا تو انسان کھانے، کیوں اس رب نو چھڈ کے تے غیراں دے جانے. جندہ رزق دیتا تو انسان کھانے، کیوں اس رب نو چھڈ کے تے غیراں دے جانے. تو حجویری بابی نو داتا صدانا، اوے در در تے جانا تے دور دور کرانا. خدا چھڈ کے بندیاں بے ادبی دا سانو تو الزام دینے، بے ادبی دا سانو تو الزام دینے، تے خود جا کے قبراں تے سجدے کرے نہیں. اوے انسان بن کے تے جانور کہانا، انسان بن کے تے جانور کہانا. اوے در در تے جانا تے دور دور کرانا. خدا چھڈ کے بندیاں علی نو تو مشکل کشایا کھڑائے، تے جعفر نو حاجت روایا کھنائے. ذرا بندیا تینو آیا حیانا، اوے در در تے جانا تے دور دور کرانا. خدا چھڈ کے بندیاں ابو بکر نبی دا ہے پہلا صحابی، جندی بیٹی عائشہ بیوی مصطفیٰ دی. انہاں ہستیاں نال بغض تو کمانا، اوئی کر شرم ظالم جہنم نو جانا. خدا چھڈ کے بندیاں، خدا چھڈ کے بندیاں تو ہور در تے جانا، جبھی اپنی ایویں قبر تے جھکانا. خدا چھڈ کے بندیاں
اے پھر ویکھ حضرت عمر دیاں شاناں جیندا نام سن کے تے کمبدا زمانہ پیغمبر دے ساتھی دے الزام لانا تو اپنا ٹھکانہ جہنم بنانا خدا چھڈ کے بندیا جو عثمان آیا ذوالنورین بنیا جو عثمان آیا ذوالنورین بنیا علی مرتضی اگے جنگاں دے تنیا تو حیدر دا رتبہ رب تو ودانا جسم اپنا دوزخ دا بالن بنانا خدا چھڈ کے بندیا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا جبھی اپنی ایویں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تمام قسم دی حمد و ثنا جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر ہے تھوڑی بریک کریو آواز انگنت لاتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائشب المولے کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سانو اس وقت تک اپنی پاک اور برکتاں والے گھر اندر جمع فرمائے ادھی رات دا ٹائم ہے اللہ آسمان نے دنیا تے آئے ہوئے نے اللہ تینوں تیری عزت دا واسطہ علماء دا بیان کرنا سامعین دا سننا پردے چ بیٹھ کے میریاں ماواں بہناں دا سماعت کرنا معزز مہمان ساڑے مووی والے محترم بھائی سونڈ والے بھائی اللہ تمام دی محنت قبول کر کے اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے اللہ دے شکر تو بعد میں شکر گزارا اپنے انہاں محترم بھائیاں دا جنہاں دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث بیان کرن دا موقع دیتے اپنے محترم و مکرم بھائی حضرت مولانا محمد طیب فاروقی سیکٹری جنرل اہل حدیث یوتھ فورس ضلع شیخپورہ اور انہاں دے رفقا دوست احباب بھائی محمد محسن جٹ صاحب اس مسجد دی انتظامیہ میرے محترم و مکرم حافظ محمد مطیع الرحمان صاحب حافظہ اللہ تعالی صدر ایوائیف ضلع شیخپورہ اللہ تمام دی نیکی قبول کر کے رب العالمین کل قیامت والے دن نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما پیغمبر انقلاب ایک تھوڑی جی کٹ کریو فی الحال کانفرنس قرآن پاک دی جڑی آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی اللہ کریم نے اس آیا مبارکہ چ نبی دے انقلاب دا ذکر فرمایا ہے کیونکہ اس آیا مبارکہ اندر اللہ نے صحابہ دا ذکر کیتا ہے صحابہ دے ایمان دا ذکر کیتا ہے
تے صحابہ دا ایمان لے کے آنا پیغمبر دا انقلاب ہے. آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون. صحابہ دا ذکر ہو رہے ہیں. کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ. کیڑے لوگ جڑے بتاں دی پوجا کرتے سن، جڑے لات منات عزا حبل دے نام دی نظر و نیاز دیندے سن، اج کہہ رہے نے اسی ایک اللہ نو مننے ہاں، ایمان رکھنے اللہ تے، انہیاں نازل شدہ کتاباں تے، فرشتیاں تے، رسولاں تے. لا نفرق بین احد من رسلہ. اگے اللہ فرماتے ہیں وقالوا سمعنا وَأَطَعْنَا. اللہ دے پیارے پیغمبر دے صحابہ سن دے نے تے عمل کر دے نے. مکے دے او بشندے جڑے کسے دی سن دے ہی نہیں سن، چھوٹی چھوٹی لڑائی تو سینکڑوں ہزاروں بندے قتل کر دیتے جاندے، قبیلیاں دے قبیلے برباد. مننا تے بڑی دور دی گل ہے، کدی کسے دی سن دے بھی نہیں سن. گناہاں چ ڈبے پے، شراب آمے، چوری آمے، ڈکیٹی آمے، قتل نو گناہ ہی نہیں سمجھیا جاتا. بہادری دلیری سمجھیا جاتا ہے جڑا بندے ماردا ہے. زنا کرن والی عورتاں نے گھراں تے جھنڈے لائے نے، جویں اج کل بھی لائے نے. زنا کرن والی عورتاں اپنے گھراں تے پرچم لہراندیاں نے. جندا دل کردا ہے جندا مرضی مال لٹ لیندا ہے. آمینہ دے لال آئے، او عورت جن دی عزت گھر چ محفوظ نہیں سی، او کلی عورت مدینیوں ٹردی مکے، مکیوں ٹردی مدینے، کوئی میلی اکھ نال ویکھدا بھی نہیں سی. او عورت جنوں جمدیاں زمین بوس کر دیتا جاندہ، زندہ درگور کر دیتا جاندہ، نحوست اور لعنت دا سبب سمجھیا جاندہ، عزت کٹان دا سبب سمجھیا جاندہ. بیٹی نو آمینہ دے لال آئے، ایسا انقلاب آیا، ایسا انقلاب آیا، رب العالمین نے بیٹی نو جنت قرار دے دیتا. عورت کہہ لو عورت، فرمایا ہے بیٹی بیٹی بڑے تے جنت. پیغمبر دا انقلاب. اے بیٹی بیوی بن جائے تے پھر بھی نہ بولیوں کو پھڑ کے لے جائے گا، پھر بھی تے جے اے بیوی ماں بن جائے تے پھر بھی جنت. انقلاب مصطفیٰ. توجہ میرے بار رکھیے. عرب دی سرزمین بتاں نال بھری ہوئی ہے. ہر گھر دے اندر وکھرا بت، ہر گھر والا اپنا وکھرا ہی رب بنا کے بیٹھا ہوئے. حتیٰ کہ بیت اللہ دے اندر 360 بت نبی علیہ السلام نے آ کے خود توڑے. بیت اللہ بھی بتوں تو محفوظ نہیں. آمینہ دے لال آئے، پیغمبر انقلاب آئے. اللہ دی قسم بالکل تھوڑے جے عرصے دے اندر نبی محترم نے ایسا انقلاب لے کے آندا کہ بتاں نو پوجن والے ایک رب دے سامنے چکنا شروع ہو گئے. ایسا انقلاب. بیٹیاں نو زندہ درگور کرن والے بیٹیاں نو عزت دینا شروع ہو گئے. ایسا انقلاب.
ਨਿੱਕੀ ਨਿੱਕੀ ਗੱਲ ਤੇ ਲੜਨ ਵਾਲੇ, ਝਗੜਨ ਵਾਲੇ, ਮਰਨ ਵਾਲੇ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਜੱਫੇ ਮਾਰ ਕੇ ਤੇ ਭਰਾ ਕਹਿਣ ਲੱਗ ਪਏ। ਮਦੀਨੇ ਦੀ ਉਹ ਤਾਰੀਖ ਯਾਦ ਨਹੀਂ? ਅੰਸਾਰ ਔਰ ਮੁਹਾਜਰੀਨ ਜਿੰਨੀਆਂ ਦੋ ਬੀਵੀਆਂ ਨੇ ਉਹਨੇ ਦੂਜੇ ਭਰਾ ਨੂੰ ਦੇ ਦਿੱਤੀ ਹੈ। ਜਿੰਦੇ ਦੋ ਘਰ ਨੇ ਉਹਨੇ ਇੱਕ ਘਰ ਦੂਜੇ ਭਰਾ ਨੂੰ ਦੇ ਦਿੱਤਾ ਹੈ। ਜਿੰਦੇ ਦੋ ਬਾਗ ਨੇ ਉਹਨੇ ਇੱਕ ਬਾਗ ਦੂਜੇ ਯਾਰ ਨੂੰ ਦੇ ਦਿੱਤਾ ਹੈ। ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੰਸਾਰ ਔਰ ਮੁਹਾਜਰੀਨ ਪਹਿਲੇ ਕੀ ਹੈ, ਇੱਕ ਬੰਦੇ ਦੀ ਲੜਾਈ ਹੁੰਦੀ ਪੂਰਾ ਕਬੀਲਾ ਹੀ ਲੜਨ ਮਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ ਜਾਂਦਾ। پر اللہ دے نبی علیہ السلام آگئے، حضرت محمد رسول اللہ، سارے پڑھ لو، جنہیں درود نہیں پڑھنا چلا جائے تھے، بیٹھ دا فائدہ کوئی نہیں، اچھی آواز نہ پڑھو، صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ دی قسم ہے، اللہ دے نبی علیہ السلام دے انقلاب دا ذکر فرما رہے، اللہ فرما دے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا۔ میرے نبی علیہ السلام آئے نے، اللہ دی قسم ایسا انقلاب آیا، اللہ دے نبی دے انقلاب نے ابو بکر نو صدیق بنایا، عمر نو فاروق بنایا، عثمان نو غنی بنایا، سنورین بنایا، علی نو شیر خدا حیدر کرار بنایا، حسنین نو جنت دے نوجواناں دا سردار بنایا۔ اوے لوگو، میرے نبی علیہ السلام دا انقلاب آیا، رب کائنات دے میرے نبی دے پیغمبر دے انقلاب دی وجہ تو بلال حبشی نو مؤذن رسول بنایا، حضرت خالد نو سیف اللہ بنایا، عبید اللہ نو اشرا مبشرہ سے شامل فرمایا۔ اوے لوگو، اللہ دے نبی علیہ السلام انقلاب لے کے آئے نے، اللہ نے خدیجہ نو مومنہ بھی ماں بنایا، عائشہ نو مومنہ بھی ماں بنایا، حفصہ نو مومنہ بھی ماں بنایا، ماریہ نو مومنہ بھی ماں بنایا، جبیریہ نو مومنہ بھی ماں بنایا، صفیہ نو مومنہ بھی ماں بنایا، زینب نو مومنہ بھی ماں بنایا، ام سلمہ نو مومنہ بھی ماں بنایا۔ اوہ لوگو، اللہ دی قسم میرے نبی دا انقلاب آیا، پیغمبر انقلاب، اللہ دے نبی دے انقلاب دی وجہ تو بچیاں نو زندہ درگور کرن والے، بچیاں دے رکھوالے بن گئے، قتل کرن والے، لوکاں دیاں جاناں دے محافظ بن گئے، چور تے لکے لٹیرے ڈاکے مارن والے، لوکاں دے مالاں دی حفاظت کرن لگ پے، لوکاں دیاں عزتاں لٹن والے، لوکاں دیاں عزتاں دی حفاظت کرن لگ پے۔ اوے لوکو، انقلاب آیا، انقلاب آیا، حضرت عمر میرے نبی پاک کو آئے نے، آکے گاندے نے سونیا میرے ماں باپ قربان جاون اللہ دے نبی دی، اللہ لوگی شراب پیندے نے، لوگی شراب پیندے نے، اتنی عام شراب مکے دے اندر، ہر بڑا شراب پیندے، ہر چھوٹا شراب پیندے، ہر جوان شراب پیندے، ہر بزرگ شراب پیندے، عورت تے مردہ شراب پیندیاں نے، الا ماشاء اللہ، جنہاں نو اللہ نے بچن دی توفیق دیتی ہے۔ بچن والے آنچو ابو بکر صدیق دا نام پہلا، بچن والے آنچو عمر فاروق دا نام پہلا، بچن والے آنچو عثمان غنی دا نام پہلا، بچن والے آنچو مولا علی دا نام پہلا، حضرت انس دا نام پہلا۔ اوہ لوگو، اتنی شرابہ میں لوکی روٹی تو بعد پانی نہیں پیندے بلکہ شراب پیندے نے، گھراں دے اندر مٹکے پانی دے نہیں بلکہ شراب دے موجود نے۔ اللہ دے نبی علیہ السلام دا انقلاب آیا، اوہ پیغمبر انقلاب، کانفرنس دے اندر آنے والوں، حضرت عمر میرے نبی پاک کو آئے نے، آکے آنے نے سونیا
اللہ نو کہو نا رب کائنات آسماناں تو شراب دی حرمت دے بارے قانون نازل فرما دے وے اللہ شراب دی حرمت دے بارے کوئی قانون نازل فرما دے وے اللہ نے آسماناں تو قرآن نازل فرمایا اللہ نو عمر دیاں غیرتاں پسند آئیاں اللہ نو عمر دا مشورہ پسند آیا اللہ نو عمر دیاں شرما حیاواں پسند آئیاں اللہ نے قرآن نازل کیتا اے میرے سونے محمد تھوڑی دی اور بری کر دیو تے اونچی بولو صلی اللہ نہیں بولے صلی اللہ مسجد گونج جانی چاہیے جاگو صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو آج تو بعد شراب حرام ہے ہر بڑے تے حرام ہے ہر چھوٹے تے حرام ہے ہر امیر تے حرام ہے ہر غریب تے حرام ہے ہر اپنے تے حرام ہے ہر بیگانے تے حرام ہے ہر عربی تے حرام ہے ہر اجمی تے حرام ہے ہر کالے تے حرام ہے ہر گورے تے حرام ہے ہر آزاد تے حرام ہے ہر غلام تے حرام ہے ہر مرد تے عورت تے حرام ہے اوے لوگو نبی دا یار اعلان پیا کر دے اللہ نے شراب نو حرام کر دیتا ہے حضرت انس فرماندے نے میں نبی پاک دے بیلی دے ڈیرے تے بیٹھا لوگاں نو شراب دے جام پر دے رہا وا پر میں شراب نہیں پیندا کیوں نہیں پیندا میں نبی پاک نال 10 سال گزارے نے اچھی بولو کنے سال میں 10 سال گزارے نے اللہ دے نبی پاک نہ رہن دی وجہ تو میں نبی پاک علیہ السلام دی صحبت دی وجہ تو شراب دے نیڑے بھی نہیں جاندا لوگاں نو شراب دے جام پر دے رہا وا اللہ میرے کنا چ آواز پئی ہے نبی دے بیلیاں دے نے انس ویکھے نا مدینے دیاں گلیاں چ نبی دا بانگا اعلان پیا کر دے اعلان کی پیا کر دے اوے لوکو حضرت عرش گلی اندر آئے نے جدوں اعلان سنیا اعلان کرن والا آندا اج تو بعد شراب حرام ہے اونچی بولو شراب اوے بولو جنہ تے حرام ہو گئی ہے شراب شراب حرام ہے اللہ دی قسم انس نے اندر جا کے دسیا حضرت انس فرماندے نے جتے ہاتھ اندر گلاس ہے انہیں ہتھوں سٹ دیتا جندے منہ اندر چلی گئی ہے انہیں منہ چوں باہر پھینک دیتی جندے پیٹ اندر چلی گئی ہے انہیں انگل مار کے کہہ کر دیتی آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا او سبحان اللہ نہیں تسی کہڑے بات آنا اے جے پیغمبر دا انقلاب وقالوا سمعنا بات آنا سنیا تے عمل کیتا اللہ دی قسم ہے نبی دے صحابہ کے دینے اوہ لوگو مدینے دیاں گلیاں چ انج شراب رڑ دیئے جویں پانی دا سیلاب آ گیا اللہ اکبر اللہ میرے نبی آئے نے اللہ دی قسم ہے لوکی اللہ اکبر اللہ ظلم و زیادتی دا بازار گرم کر کے بیٹھے نے اللہ اکبر اللہ بے پردہ عورتاں بازاراں چوں گھومدیاں پھردیاں نے عزتاں دیاں نیلامیاں ہوندیاں پھردیاں نے جویں اج تیرے پاکستان اندر بدبخت تے بغیرت تے گندیاں ملعونہ تے فحشہ تے بدکارہ تے زانیاں عورتاں حرامزادیاں اللہ ملک پاکستان دی سرزمین تے گندے نعرے مار دیاں پھردیاں نے میرا جسم میری مرضی خدا دی قسم اے نعرہ ادوں وجدا ہے جدو تھی ماں پیو تو وادو ہو جاتی ہے جدو بہن بھراواں تو وادو ہو جاتی ہے جدو مولوی ترلے مار دے نا پردہ کرا لو وہ کر لے گی اور یہ بڑا ٹائم پہ ہے چھوٹی جی دے ہے وے سکولے جاندی ہے جدو کالج جائے گی نا کر لے گی جدو کالج دا بوہ لنگ دیا دی ابا جی دھیان کریا کرو اپنے کام نہ کام رکھیا کرو میرا جسم میری مرضی تسی کون ہو میں کپڑے پاواں یا نہ پاواں جس طرح دے مردی سلواواں
تسی اپنے کام نہ کام رکھو، مینوں میری پوچھ ہونی ہے، تسی اپنی قبر سے جانے۔ ابا بیچارہ اپنی عزت لویٹ کے سائڈ تے ہو جاندا ہے، تے ماں خود نہیں پردہ کر دی تے دھی نوں پردے دا کیویں کہے گی؟ کیونکہ جیڑی ماں خود پردہ کر دیے اپنی بچی نوں چھوٹی عمر چ پردے دی عادت ڈال دیندی ہے، تے جیڑی خود نہیں کرتی وہ اپنی دھی نوں کہہ سکدی ہے پردہ کر، انہیں کہنا بیٹی پردہ کر، انہیں کہنا امی جی تسی تے اجے تک کیتا نہیں، تانوں کہڑا کوئی کھا گیا ہے، میں بھی انجی لگی پھرنی ہاں۔ پچھلے سال اسلام آباد دیاں سڑکاں تے نعرے لگے، اللہ سن لے، رسول سن لے۔ اللہ نے پھر انج دا سنیا، اوے عورتاں تے عورتاں، اللہ نے مرداں نوں ہی پردہ کروا دیتا، ہویا کہ نہیں؟ سارے ہی ماسک لگے پھر نمازاں بھی ماسک اندر۔ ہائے انقلاب مصطفیٰ، پیغمبر دا انقلاب۔ حضرت عمر تشریف لے کے آئے، کون آیا؟ نہیں بولے، کون آیا؟ جن دی پاک زبان تے عمر دا نام آندا ہے، یار بولو کون آیا؟ سجا چوکے ایک باری غیرت نہ بولو کون آیا؟ مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، عمر ابن خطاب آیا، شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی، شجاعت نے سلامی دی، فحاشی پر سوال آیا، شرافت نے سلامی دی، شرافت نے سلامی دی، فلک جھوما زمین جھومی، میرے جی پر شباب آیا، عمر ابن خطاب آیا۔ نہیں بولے عمر والا غیرت نہ سجا چوکے کہے سبحان اللہ۔ اجے بھی نہیں سارے بولے بزرگانو چھٹیے، جوانو سجا ہاتھ چوکے سینے دا زور لا کے کہو سبحان اللہ۔ عمر ابن خطاب آیا، میرے اسلام لانے پر بھی کیوں چھپ کے عبادت ہو، ہاں کیوں چھپ کے عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، وہ روکے جس کی طاقت ہو، پیغمبر دا انقلاب آیا، ہاں اڑا دوں گا میں ساری اسی کا کفر کا جو نواب آیا، عمر ابن خطاب آیا۔ نہیں بولے صحابہ دا پیار مانگنا وا، تواڈے کولوں ہور کچھ نہیں مانگدا، سجا ہاتھ چوکے سینے دا زور لا کے کہو سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اللہ کے دین کے گلشن میں بن کے تو باہر آیا، ہاں بن کے تو باہر آیا، کھلے اسلام کے گونجے دلوں کو بھی قرار آیا، دلوں کو بھی قرار آیا، جبر ٹوٹا مٹی ظلمت عدل کا فتاب آیا، عدل کا آیا فتاب آیا۔ سارے کہو سبحان اللہ، اگلا جملہ سنا وا،
نہیں بولے میں وینا پیاوا کلے کلے بندے نو جندے سینے چ عمر رہندا ہے، کیونکہ عمر پاک سینے چ رہندا ہے، عمر پاک دماغاں چ رہندا ہے، عمر پاک زباناں چ رہندا ہے، گندیاں سینے چ عمر نہیں آندا۔ اونچی آواز نہ کہو سبحان اللہ۔ کفر کے آشیاں پہ جب تو بجلی بڑھ کے گڑکا ہے، ہاں بجلی بڑھ کے گڑکا ہے، کفر کے آشیاں پہ جب تو بجلی بڑھ کے گڑکا ہے، ہاں بجلی بڑھ کے گڑکا ہے، ابھی تک تیری ہیبت سے دل باطل پہ دھڑکا ہے، دل باطل پہ دھڑکا ہے، ہاں باطل کانپ اٹھتا ہے وہ جب اس میں جناب آیا۔ اچھی بولو کون آیا؟ وہ نہیں بولے سچا چوکے بولو کون آیا؟ جب اس میں جناب آیا، تیری آرا مقدس پر وہی تائید لاتی تھی، وہی تائید لاتی تھی، تیری عظمت نرالی پر نبوت مسکراتی تھی، نبوت مسکراتی تھی، تجھے فاروق اعظم کا رسالت سے خطاب آیا۔ عمر ابن عمر آیا، اے جے انقلاب، کیسا انقلاب ہے۔ حضرت عمر فرماتے نے سونیا ساڈا رب سچا نہیں، سچا ہے، سچے نہیں، میں بھی سچا، کتاب سچی نہیں سچی ہے۔ فرمایا جو پھر لوگ کے نماز نہیں پڑھنی۔ عمر آیا، انقلاب آئے گا، ہاں بیت اللہ چ چلیں گے، اتھے جا کے رب نو سجدہ کرا گے، کو سبحان اللہ۔ اوے عمر دے عمرے، عمر دے نا تو لائن ڈرد ہے، شیطان لائن عمر دے نا تو اللہ دی قسم ڈرد ہے۔ پاوے او شیطان جنہ چو ہوئے تے پاوے انسانہ چو، کیوں؟ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر ہے عمر دیاں حصہ پالو سجا چونکہ فرشتے لکھ رہے نے، عمر ہے عمر دیا۔ گل لمبی ہو جائے گی۔ پیغمبر انقلاب اللہ دے نبی جی، تہاڈیاں بیویاں تے مومناں دیاں ماواں جدوں بغیر پردے تو بازار آندیاں نے، یہودی گندیاں نظراں نال ویندے نے، سونیا عمر دیاں غیرتاں گوارا نہیں کر دیاں۔ اللہ دے نبی علیہ السلام جی، اللہ نو کہو پردے دیاں تا نازل کر دے۔ اوے لوگو اللہ دی قسم عمر دے مشورے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرمانے نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ فرمایا نبی دیو بیویو تے نبی دیو بیٹیو، اے مومنہ غور تو آج تو بعد بغیر پردے تو کرو بار۔ دیکھیو نبی دا حکم آیا ہے تے صحابیات نے عمل کے میں کیتا ہے۔ عشاء تو بعد دا ٹائم ہے، اوے کپڑے دیاں مارکیٹاں نہیں کھلیاں، دکاناں نہیں کھلیاں، تے گھراں چ سیفاں بھی نہیں بھریاں، دو دو تین تین چار چار کپڑے نے جنہاں چ گزارا ہوندا ہے۔
پر اللہ دی قسم نبی دے صحابہ بیان کر دینے او مسلمانوں نبی دے بانگے نے عشاء تو بعد اعلان کیتا اللہ دے نبی دیاں صحابیات میرے نبی پاک دیاں صحابیات اللہ دے نبی پاک دیاں صحابیات مومنہ عورتاں نکیاں نکیاں ٹاکیاں توجہ میرے وال نکیاں نکیاں ٹاکیاں جوڑ کے نکیاں نکیاں ٹاکیاں جوڑ کے چراغ دی روشنی دے اندر اپنے گھراں دے پردے اتار کے اپنے بستریاں دیاں چادراں پھاڑ کے اے جے میرے پیغمبر دا انقلاب اج کالا کتا پونک دے کہ نبی دیان نہ انقلاب نہیں آیا اللہ دی قسمیں ویکھیے انقلاب آیا اللہ دے نبی دیاں صحابیات راتوں رات اپنے پردے دا انتظام کیتا اوے لوگو فجر دی نماز دے ٹائم کوئی بھی عورت ایسی نہیں جڑی بغیر پردے تو فجر پڑھنا ہی ہوئے تے پھر میں کیوں نہ کہاں آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وقالوا سمعنا اوہ انہا نعرہ پٹھائی ہونا رہن دے شکر ہے میرا نام صحیح نہیں لے آئی نے ٹھیک وقالوا سمعنا آجی صاحب بول گیا ماشاءاللہ وقالوا سمعنا انقلاب بھی کھاما تو انو انقلاب ہائے ایک ویڑا ایسا ہے میرے نبی نو مکیوں نکالے آ گیا اللہ دے نبی بیت اللہ وال ویکھ رہے نے تے رو رہے نے بیت اللہ نو چھڑ کے آپ جا رہے نے مدینہ پاک ہیں جی آج بندہ 15 دنوں واسطے جاوے مہینے واسطے جاوے اللہ دی قسمیں بیت اللہ نال یاری لگ جاندی ہے واپس آن نو دل کردا ہائے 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 تے میرے نبی نے 40 45 50 سال دے قریب عرصہ گزارے مکے چ بچپن ہوتے جوانی ہوتے بڑھاپے دا کچھ حصہ ہوتے تے نبی علیہ السلام نو مکیوں نکال دیتا گیا رات دے اندھیرے چ فرمایا بیت اللہ تینو چھڈن نو دل نہیں کردا پر کی کراں میں مجبور ہاں اوے موڑ موڑ کے ویکھن نالے موڑ موڑ کے ویکھن نالے ہنجوان کیریاں چوک لیاں اللہ ایتھوں رزق دیاں تیریاں کرسان کرسان مڑ کے زیارتاں میں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی جو کب سیندی ڈٹھی جگاں دے پیر دی اللہ دے نبی رو رو کے کہنے اڑ گئے اوہ کاردا سی دل وے تھے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کاردا نیازاں میں اللہ لوکاں تے کنی پوندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں ہو نیک خمیر دی جو وسیندی ڈٹھی اللہ دے نبی ایک وقت بیت اللہ نو چھڑ کے جا رہے نے لک دے لکان دے چھپ دے چھپان دے
تے ایک وقت وہ بھی آیا کیڑا کیڑا وقت اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا. ماشاءاللہ ساڑی جماعت مرکزی جمعیت اہل حدیث عالمی پنجاب دے ناظم اعلیٰ اور ساڑے پنجاب دے سرپرست حضرت مولانا قاری محمد ارشد بیگم کوٹی صاحب. استاد جی اگے آ جاؤ. توجہ میرے وال بعد میں ختم کرنے لگا. بالکل اچھا آخری بات. اچھا ماشاءاللہ. اللہ دے نبی علیہ السلام آئے تے انقلاب کیسا آیا ہے. ایک موقع ہے صحابہ چھپ دے چھپان دے جا رہے نے مکہ چھڑ کے. ایک موقع آیا اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو. اللہ دے نبی علیہ السلام دیاں بیلیاں ہتھاں دے اندر تلواراں پکڑیاں ہوئیاں نے. میرے نبی علیہ السلام دے صحابہ 10,000 دا لشکر مکہ پاک دے اندر آ رہے ہیں. اور مسلمانوں میرے نبی کریم علیہ السلام اللہ دے نبی پاک دے یار نال نے. میرے نبی پاک نے کالے رنگ دی پگڑی بنی ہوئی ہے. اللہ اکبر. اللہ مکے نو فتح کیتا جا رہے. صحابہ کرام فرماندے نے سونیا اج بدلے دا دن آ گیا ہے. کوئی کہندا ہے باپ دا بدلہ لینا, کوئی کہندا ہے ماں دا بدلہ لینا, کوئی کہندا ہے بہناں دا بدلہ لینا, کوئی کہندا ہے ویر دا بدلہ لینا. اوے لوگو مکے والےاں نے کیڑا ظلم ہے جڑا میرے نبی پاک نال نہیں کیتا, میرے نبی دے یاراں دے نال نہیں کیتا, میرے نبی دے گھر والیاں نال نہیں کیتا. اللہ دے نبی دے گندیاں ادریاں سٹیاں گئیاں. میرے نبی دے گلے دے اندر کپڑا ڈال کے واٹے چڑھائے گئے. میرے نبی دے یار ابو بکر دے منہ تے جوتے مارے گئے. ابو بکر دا منہ لو لوہان ہو گیا. میرے نبی دی سمیہ نو اللہ اونٹھاں نال بن کے شرمگاہ اندر نیزہ ماریا گیا. جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے. آلے یاسر نو ننگیاں کر دیتا گیا. حضرت خبیب نو سولی تے چڑھا دیتا گیا. اور مسلمانوں نبی دا ایک یار بیٹھیاں بیٹھیاں مجلس دے اندر بے ہوش ہو جاندے. ہوش دے اندر آیا. نبی دے صحابی بیان کر دے نے اوے بیلیا کی گل بے ہوش کیوں ہو جانے. نکی نکی گل سن کے رون لگ پینے. آندے تانوں نہیں پتا جدوں خبیب نو سولی تے چڑھایا جا رہا سی مجمع دے اندر میں بھی موجود سا. کوئی خبیب دیاں انگلاں پیا کٹ دے, کوئی خبیب دے نو پیا کٹ دے, کوئی خبیب نو خنجر نال مار دے, کوئی خبیب نو ڈنڈیاں نال مار دے. حضرت خبیب سولی تے چڑھے ہوئے نے. کسی کہن والے آکھیا اوے خبیب کیا تو پسند کرنے تو اپنی بیوی بچیاں کول واپس چلا جاوے. تیری جگہ تے محمد صلی اللہ جمیل پڑھے صلی اللہ علیہ وسلم تیری جگہ تے نبی پاک آ جاون. حضرت خبیب کہندے نے اوے مکے والےو میری جگہ تے نبی پاک نو لے آن دی گل کر دے ہو. میں بے بھی گوارا نہیں کردا. میری جگہ تے نبی پاک دے پاؤں اندر کانٹا بھی چوب جائے. اللہ اکبر. اللہ حضرت خبیب نو مکے والے کہندے نے اوے خبیب تیری آخری خواہش. حضرت خبیب فرماندے نے 2 رکعتاں. آخری خواہش کی ہے امی نو نہیں ملنا, ابے نو نہیں ملنا. 2 رکعتاں جلدی جلدی 2 رکعتاں پڑھیاں تے نال ہی آندے نے مکے والےو دل تے بڑا کردا سی میں لمبا قیام کردا, لمبے سجدے کردا, اللہ نال لمبیاں ملاقاتاں کردا. نماز جلدی جلدی اس گلوں پڑھیے کہ تواڈے دل وچ خیال نہ آ جاوے پیغمبر دا غلام ہے تے موت دے ڈر تو نماز لمبی کر کے جلدی کرو میں شہید ہونے واسطے تیار ہوں. اللہ انقلاب مصطفیٰ ایک ویلا یو بھی آیا
مکے والے لک رہے نے، ظلم کرن والے لکدے پھردے نے، تے صحابہ نعرے ماردے پھردے نے بدلے دا دینا آ گیا۔ کادا دین آیا؟ بولو کادا دین؟ بدلے دا دینا آ گیا۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اوے بیلیو انج نہیں کہنا بدلے دے دینا گیا، بلکہ کہنے اج معاف کرن دا دینا گیا، رحم کرن دا دینا گیا، کرم کرن دا دینا گیا، شفقت کرن دا دینا گیا۔ جڑا بیت اللہ اندر وڑ جائے گا انہوں کچھ نہیں کہنا، جڑا ابو سفیان دے گھر وڑ جائے گا انہوں کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، وڈیاں نو کچھ، بزرگاں نو کچھ نہیں کہنا، عورتاں نو کچھ نہیں کہنا۔ او مسلمانوں میرے نبی فرماندے نے بزرگاں بچیاں نو کچھ نہیں کہنا۔ ایک صحابی بول کے آندے سونیا پھر انجی کہہ دے وہ کسے نو کچھ نہیں کہنا، کسے نو کنی آگ بھری ہے صحابہ دے دل چ، کی سوچیا ہوئے گا اج مکے والیاں دی بوٹی بوٹی کر دیاں گے، پر خدا دی قسم آمینہ دلال دے ایک حکم دے اپنے سارے جذبات مجروح کر دیتے تے نبی پاک دا حکم سن کے اکھاں نیویاں کر لیں۔ حضرت ہندہ آئیے، اے ہندہ کون ہے؟ نبی دے چاچے دا کلیجہ چپڑ والی ہیں جی، انقلاب مصطفیٰ۔ ایک ویلہ ہے نبی دی سب نالوں بڑی دشمن ہے، ایک ویلہ ہے نبی پاک دے سامنے ہاتھ کھلول کے جوڑ کے کھلوتی، سوڑیا مینوں معاف کر دے وہ۔ اللہ دے نبی فرما دینے جا تینوں معاف کیتا، ابو سفیان تینوں بھی معاف کیتا، وحشی بن حرب نبی دے چچا دے سینے چ نیزہ مارن والا، فرمایا وحشی میرے سامنے نہ آیا کر، مینوں میرا چاچا یاد آ جاندا ہے، پر معاف میں تینوں بھی کر دیتا ہے، معاف میں تینوں بھی کر دیتا ہے۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من الرسل وقالوا سمعنا، بول گئے ہو سنیا تے عمل کیتا، کسے ایک نہیں آکھیا۔ اللہ دے نبی جدو ساڈے مرے سن اسی ادو دا صبر کر کے بیٹھے ہاں، اج بدلہ لینے ہی لینے نہیں، فرمایا سونیا تسی معاف کرتا ہے اسی بھی معاف کر دیتا ہے۔ ہائے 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 ہائے، انقلاب دیکھیے، انقلاب۔ صحابی رسول ماں اپنی نال بڑا پیار کر دے، ماں نال بڑا ہی پیار کر دے، اے ماں نال پیار کریا کرو۔ اللہ دی قسم ماں نالوں بڑا ولی اولاد واسطے اللہ نے دنیا تے کوئی نہیں جی بنایا، ولی کامل۔ ماں اولاد دے حق چ دعا کرے تے اللہ رد کردا، ایسا پیرے کامل پیرے اولاد واسطے۔ ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھا نہیں، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھا، پڑھ لو ایک باری، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی، جنہوں ماں نال پیارے صرف وہ بولے ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھا نہیں۔ اوے انہوں پوچھو جی دے سر تے ماں، انہوں پوچھو جی دے سر تے ماں۔ ماں تو یاد آیا، اما عائشہ فرماندیاں نے زمانہ جاہلیت عورت ایام مخصوصہ چوندی حیض دی حالت کمرے چ بند کر دیتا جاندہ، باہروں تالا لا دیتا جاندہ، روٹی پانی اندر
سارا کچھ اندر، پر میں قربان جاواں میرے پیغمبر آئے، انقلاب آیا، عورت نو حق ملے۔ آج تے کتیاں پونکدیاں پھردیاں نے نا، ساڈا جسم ساڈی مرضی، اللہ دی قسم اس عورت نو میرے نبی دے آن تو پہلے جانوراں نالوں تھوڑی حیثیت دیتی جاندی، زمین اندر زندہ ہی گڑ دیتا جانا۔ اج بھی اے ویکھیا نہیں جے میاں والی کی ہویا ہے، او اے تے ایک ظلم تے جڑے ظلم ہسپتالاں چ ہوندے نے، یہ تے نظر آ گیا نا بھی 6 دنوں دی بچی نو 5 فیر وج گئے، تے جڑیاں بدبخت ماواں اپنی اولاد نو ہسپتالاں چ جا کے ٹوٹے ٹوٹے کروا دیندیاں نے۔ پتا چلے کی دھیے ایسا ٹیکہ لاندے نے ظالم ڈاکٹر، بچہ ٹکڑے ٹکڑے ہو کے پیشاب دے رہے باہر آ جاندہ ہے، ٹکڑے ٹکڑے۔ اس بچی نے تو چلو پھر بھی 6 دن ویکھے نے، ایو ظلم زیادتیاں خدا دی قسم مکے دے بدو عرب دے بدو بھی نہیں سن کر دے جڑے آج دے کلمہ گو مسلمان کر دے۔ تے بیٹی نو کی سمجھیا جاندہ ہے؟ نحوست۔ کی سمجھیا جاندہ ہے؟ نحوست ہے۔ اللہ دی قسم رب دی رحمت ہے۔ اللہ فرماتے ہیں یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا، پہلے تھی ہے، پہلے کی ہے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات، مال اور پتر دنیا دی زینت، اور خدا دی قسم باقی رہن والیاں نیکیاں۔ محدثین فرماندے نے اس تو مراد دھیاں نے۔ اللہ دے نبی علیہ السلام فرمایا جنہوں اللہ نے 2 بیٹیاں دتیاں، چنگی پرورش کر دے، چنگی جگہ نکاح کر دے، قیامت والے دن مرنا لینج ہوئے گا جنہیں 2 انگلاں جڑیاں نے۔ ہیں جی اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں، مسکرا مستبشرہ ہوتی ہیں پیاری بیٹیاں، تھک سجاؤں میں تو خدمت میری ہر کرتی ہے یہ، تھک سجاؤں میں تو خدمت میری ہر کرتی ہے یہ، اپنی مسکانوں سے مجھ کو تازگی دیتی ہے یہ، میری آنکھوں کی ہے ٹھنڈک میری پیاری بیٹیاں۔ جنہوں نے دھیاں نال پیارے اچھی کہو سبحان اللہ۔ میری آنکھوں کی ہے ٹھنڈک میری پیاری بیٹیاں، مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں، مصطفیٰ نے دی بشارت بیٹیوں کے باپ کو، مصطفیٰ نے دی بشارت بیٹیوں کے باپ کو، جنتی ہے بیٹیوں کے باپ تو، جنتی ہے بیٹیوں کے باپ تو، مصطفیٰ کا ساتھ دلوائیں گی پیاری بیٹیاں، مصطفیٰ کا ساتھ دلوائیں گی پیاری بیٹیاں، مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں۔ لوگ کہتے ہیں کہ بیٹی بوجھ ہے بس بوجھ ہے، میں تو کہتا ہوں تمہاری غلط ہی یہ سوچ ہے، میں تو کہتا ہوں تمہاری غلط ہی یہ سوچ ہے، تجھ کو دوزخ سے بچائیں گی یہ پیاری بیٹیاں، تجھ کو دوزخ سے بچائے گی یہ پیاری بیٹیاں، مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں۔ دکھ میں بھی یہ بولتی ہیں کتنی پیاری بولیاں، دکھ میں بھی یہ بولتی ہیں کتنی پیاری بولیاں، رحمتوں سے رب تو بھر دے بیٹیوں کی جولیاں،
جھولیاں، رحمتوں سے رب تو بھر دے بیٹیوں کی جھولیاں۔ یہ فہد رب کا کرم ہے میرے گھر میں بیٹیاں، یہ فقط رب کا کرم ہے میرے گھر میں بیٹیاں، مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری۔ اے تھی نو جمدیاں زندہ درگور کر دیتا، آیا اسلام نے عورت نو عزت دیتی، مقام دیتا، شان دیتی، فرمایا تھی بن جائے تے جنت ہے۔ اچھی بولو تھی بن جائے تے، جنہاں نو شرم آندی ہے چوپ رہو، باقی بولو تھی بن جائے تے تے جے نیک بیوی بن جائے تے اے بڑھی آ رہی ہے تو جمیل نہیں بولدا، اچھی بولے بڑھی بن جائے تے شکایتہ نہ لایا کر لوکاں دے سامنے، بڑھی اپنی دیاں بڑھی بن جائے تے جے ماں بن جائے تے ہائے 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 ماں بن جائے تے ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں، انہوں پوچھو جی دے سر تے ماں نہیں، رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا، بعد رب تو ساری کائنات اندر اوے دوجا کوئی نہیں جے نبی پاک ورگا، دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا، پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا، تو جگ اندر جے تو سکھ جانے دسا عمل میں کر تو کی لیا کر، جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر، اچھا بولنا ماں تو بول بیٹھی اوے ماں سامنے لبانوں سی لیا کر، جدوں تینوں سکون دی لوڑ ہووے اوے پیر تو کے ماں دے پی لیا کر، گود ماں دی ہے درس کا پہلی، جتھوں زندگی دا نسب العین بن دے، جتھوں ابو بکر عمر عثمان بن دے، جتھوں ولی تے پاک حسنین بن دے، اوے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی پھر پتر بھی سید حسین بن دے، ماں دی ممتا دا اوے شیخ پرے والے آخری جملہ تے میرا سلام، ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جی دے وچ دکھلاوے دی بات، اچھی بولو بات، تیرا پرا تھر نال پیار کرے دکھلاوا آ سکتا ہے، پیڑا پیار کرن دکھلاوا آ سکتا ہے، ویر پیار کرے بیوی پیار کرے یار پیار کرے دکھلاوا آ سکتا ہے، پر ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا اور جی دے وچ دکھلاوے دی بات کوئی نہیں، بعد رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں ذات کوئی نہیں، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی، سارے پڑھو گے تے گل ختم کرنی نہیں تے ایتھے ہی رکھنا توانوں فجر والے تک پڑھ دے، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی، جنہوں تھوڑا جنہ بھی پیارے ضرور پڑھے، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی نہیں بول دے، ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں، انہوں پوچھو انہوں پوچھو جی دے سر تے ماں نہیں،
پتر پاوے جان بھی منگے ماں کولو رب دی قسم ماں کولو ہوندی نا نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی سارے پڑھو جگ تے ٹھنڈی اللہ جنہ دیاں ماما زندہ نے قدر کرن دی توفیق عطا فرمائے میرے پیغمبر دا انقلاب جنہیں ماں نو حق دلوائے باپ نو حق دلوائے آمینہ دلال دا انقلاب آیا خدا دی قسم پیڑا نو حق لبے لبے نے کہ نہیں پراواں نو لبے اولاد نو لبے ہوئے آمینہ دلال نے تے مسجد دا حق دسیا پیغمبر دا انقلاب آیا میرے نبی نے بازار دا بھی حق دسیا اللہ دی قسم پھپھیاں دا حق ماسیاں دا حق دادکیاں دا حق نانکیاں دا حق اللہ دے نبی علیہ السلام دے انقلاب تو پتہ چلے اللہ کو دعائے جو بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرما دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف کر دے ایک باری صحابہ کر لئیے سونے نبی دے اور وزارہ صحابہ نہیں بولے بزرگانو چھٹی ہر جوان سجا چوکے غیرت نہ بولے سونے نبی دے اور وزارہ صحابہ بابا نہیں بول دے بابا صرف جمیل دی آواز آ رہی ہے سارے بولو بابا سجا ہاتھ چوکے جنہوں اللہ نے چکن دی طاقت دیتی ہے بولو بابا بابا صحابہ مومل تے فرض ہریان بولے جب تک ہے چل دی اے زبان بولے پل پل ہمیشہ صحابہ واہ واہ سچا چوکے غیرت نہ بولو واہ واہ بابا صحابہ 31 مارچ کنی مارچ بولو کنی مارچ نبی دی ختم نبوت تے پیرا دین جانے ایک رات چاہی دی اللہ واسطے کیڑا کیڑا تیار ہے سجا چکو بولو ہاتھ ہلے کرو جان دے سکتے ہو نبی پاک واسطے جان دے سکتے ہو اللہ دے گھر چ بیٹھے ہو جھوٹ نہ بولے ہو سجا چکے جڑا جان دے سکتا ہے ہن ہاتھ تھلے کرو جڑا جان دے سکتا ہے ایک رات بھی دے سکتا ہے کیڑا کیڑا نبی دی ختم نبوت واسطے انشاءاللہ ایک رات جاگے گا سجا چکو یار اللہ جڑا جڑا تیرے نبی دی ختم نبوت واسطے کجرانے جائے ایسے سال نبی دی مسجد اندر ریاض الجنہ چ نفل پڑھن دی توفیق عطا جانے او ماشاءاللہ میں بھی گواہ حضری صاحب گوریاں کو پا رہے نے اے پائی 22 مارچ او اشتہار لگا جے ملک پاکستان دے جتنے عظیم خطباء نے انشاءاللہ چوک بیگم کوٹ دے اندر اللہ دی رحمت دے نال انشاءاللہ 2 راتاں ہو گئیاں اے تے نیڑے دے پہنچو گے نا انشاءاللہ 20 مارچ نو کلتھی موڑ گئی وہ تہاڈا پڑا ہو جائے اے تے ادھی رات ہے اللہ تینو تیری رحمت دا واسطہ 20 مارچ برود اتوار بعد نماز مغرب دعوت اہل حدیث کانفرنس حضرت علامہ پروفیسر عدیل احمد گرجاکی صاحب استاد محترم حضرت مولانا قاری نعیم الرحمن عزیز صاحب اور میں بھی انشاءاللہ خادم اتھے حاضر ہوں گا سارے ساتھی تشریف لے آن دی کوشش کریو 2 بڑیاں کانفرنساں نے انشاءاللہ اتھے اللہ دی رضا واسطے پہنچن دی پوری کوشش کرنی انشاءاللہ ایک پائی دی چھوٹی جی فرمائش ہے کی دساں میں کی مدینہ ویکھیا جینا ویکھیا میناراں وچوں گونج دی اذان بلال ولی سنت دان محب مدینہ ویکھیا سنت دان محب مدینہ ویکھیا السلام علیکم
الصلاة والسلام على خير خلق الله الحمد لله والصلاة والسلام على رسول الله الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم احسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللہ کریم اپنی محبت عطا فرما، اپنے رسولاں دی محبت عنایت فرما، اللہ کریم صالح اعمال دا شوق نصیب فرما، اللہ کریم کتاب و سنت والا عقیدہ اختیار کرنا نصیب فرما، جنہوں نے خزانہ بخشے وہ دوام اور ہمیشگی نصیب فرما، اللہ کریم اس مسجد نو قیامت تک آباد فرما، جڑے پیارے بیٹھے نے انہوں نے شاد فرما، اللہ کریم نے سب دی دنیا بہتر فرما، آخرت بہتر فرما، اللہ کریم جب تک زندہ رکھیں توحید تے زندہ رکھیں، اپنے حبیب کریم علیہ مبارک طریقے تے زندہ رکھیں، اللہ کریم ہر قسم دی نافرمانی تو محفوظ رکھیں، ہر قسم دی خیر اور بڑائی دی توفیق عطا فرما، جنہاں ساتھیاں اہتمام کیتا اللہ کریم انہاں دا اہتمام قبول فرما، ایدی برکت نال قیامت و رشدہ سایہ نصیب کری، حوض کوثر دا پانی عطا فرمائی، اپنے کلام تے اپنے حبیب والیاں دی شفا نصیب فرمائی، جڑے بیمار نے انہوں نے شفا عنایت فرما، جڑے تندرست نے انہوں دی صحت برکت فرما، الہ الحق آمین۔ جدوں کئی دانا تندرست بھی بڑے خوش ہوندے نے بھی ساڈا بھی پیش ذکر آیا، بیماراں نہیں سارے کر دے میں تھوڑا جہا ہٹ کے میں نے تندرستان بھی اللہ پاک انہوں نے صحت برکت فرما، الہ الحق آمین۔ جڑے ڈنگے چیر باندھے نے یا اللہ انہوں نے سدھے چیر باندھ دی توفیق عطا فرما، جڑے کٹاندے نے انہوں نے پوری رکھن دی توفیق عطا فرما، جڑے نماز سستی کر دے نے دور کرن دی توفیق عطا فرما۔ میں کو غصہ لین واسطے نہیں دعا کیتی، میں تھوڑی محبت لین واسطے دعا کیتی ہے، کیوں؟ یہ واضح ہے کہ جتھے جتھے نبی علیہ السلام دی نافرمانی ہوگی اتھے قیامت نو پچھتاواں گے، اتھے معاملہ صاف کرن دی مالک توفیق عطا فرما، الہ الحق آمین۔ سارے دروازیاں تے سنت گئی، لوگاں نو مسترد کیتا، صرف اہل حدیث و جماعت جنہ سنت نو ہر شے تے ترجیح دیتی، مالک سانو جلوت اور خلوت اندر یہ احترام نصیب فرما، ساڑی جلوت پاک فرما، خلوت پاک فرما، اللہ کریم کہنا سننا اے پاک فرما، ساڑے دل پاک فرما، سوچ پاک فرما، الہ الحق آمین۔ یا اللہ جو منگیا عطا فرما، تیرے علم وچ ساڑے حق اندر بہتری نہیں مانگ سکے ہوگی عطا فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔